الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم محبتنا پڑھئے الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سیدی یا حبیب اللہ تیرے درد ساقیا اے مست آندے رہنگے تیرے درد ساقیا اے مست آندے رہنگے سارے محبت نہ پڑھو تیرے درد ساقیا اے مست آندے رہنگے چم کے چوکھٹ تیری نو دکھڑے سڑوں دے رہنگے ہاں چم کے چوکھٹ تیری نو دکھڑے بولو بولو دکھڑے سڑوں دے رہنگے تیرے درد ساقیا اے مست آندے اور اللہ اللہ تے بڑی شیطان بھی کرداریا اللہ اللہ تے بڑی شیطان بھی کرداریا اللہ اللہ تے بڑی شیطان بھی کرداریا پر عشق والے بولو پر عشق والے ذرا جھوم پاؤ پر عشق والے یا قلندر کہندے رہنگے ہاں عشق والے یا قلندر پکاندے رہنگے اللہ اللہ اوہ اللہ اللہ تے بڑی شیطان بھی کرداریا اللہ اللہ تے بڑی شیطان بھی کرداریا پر عشق والے نارے کلندر دے لوندے رہنگے ہاں عشق والے جڑا عشق والے وہ بول رہے عشق والے اور نارے کلندر دلوں گے رہنگے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری بولو بولو جو بولے وہ دل کی مراد پائے سخی قادر سرکار کلندر مست اللہ سبحانہ وتعالی وحدہ لا شریک قادر مطلق دی توفیق دے نال مالک دی حمد و ثنا عرض کرنے تو بعد بارگاہ رسالت مآب صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وسلم آپ دی بارگاہ چ نظرانہ عقیدت و محبت درود و سلام دی صورت پیش کرنے کے بعد بارگاہ
شہنشاہ سہون شریف حضور سیدنا و مرشدنا سید عثمان مروندی المعروف لال شہباز قلندر رحمت اللہ تعالی علیہ آپ دی بارگاہ چل نظرانہ عقیدت و محبت پیش کرن واسطے ناچیز حقیر نو دوستان نے حکم فرمایا اللہ تعالی انہا کلندری بابے دے کلندر بابے دے کلندری ملنگاں نو دوواں جہانہ دیاں عزتاں عطا فرمائے۔ تو اے کوئی انہونی نہیں اجائی نہیں جڑے لوگ تاریخ تو نا واقف لے اور شہباز کلندر تے تبرہ کر دینے، جڑے تاریخ تو واقف نہیں انہوں نے نہیں پتا کہ شہباز کلندر کون ہے۔ تو جڑے جان دے نے ولایت دے درجات نو مقام ولایت نو کلندر کس ہستی نو کہیں دے نے او پھر اتھے بول دے نہیں، او چپ کر کے سر نیویں کر کے یا کلندر یا کلندر۔ تو میری حاضری نو مالک قبول فرمائے اور حضور قبلہ علامہ قاری محمد اقبال نوری صاحب تشریف لے آئے، اللہ انہوں نے صحت کاملہ عطا فرمائے۔ مالک اپنے حبیب دا صدقہ اور سخی شہباز کلندر دا صدقہ اس ذکر دا صدقہ جتنے بھی تو اڈے کوئی اگر بیمار بیٹھا ہے، کوئی پریشان حال بیٹھا ہے، کوئی دکھی بیٹھا ہے، کوئی حاجت مند بیٹھا ہے، جیڑی بھی کسی دی کوئی پریشانی ہوئے سرکار سخی شہباز کلندر دے صدقے مالک انہاں مصیبتاں نو پریشانیاں نو ٹال دے وے، کہہ دیو آمین۔ دوستو پہلے قرآن دی آیت پڑھاں گا، پھر کوئی سرکار دیاں حدیثاں پڑھاں گا، پھر سخی شہباز دا ذکر کراں گا تاکہ اگر کسی دے دل چ شک روے او شک بھی دور ہو جائے کہ سخی شہباز کلندر کوئی ملنگی نہیں سی، اے میرے کریم آقا علیہ السلام دی آل اولاد ہے۔ حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ دی اولاد نے، امام زین العابدین دی اولاد نے، مولا حسین دی اولاد اور صحیح النسب سید نے فاطمی اولاد ہے، سیدہ خاتون جنت دی آل اولاد چونے تے پھر سیدہ کولی اے ہو جے مقام ہوندے نے۔ یہ مقامات جڑے نے خاص کر سادات واسطے علامہ مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ تعالی علیہ فرما دینے کہ ولایت دے اندر ایک درجہ ہے جس درجے دے اتے صرف 7 قطب بندے نے تے او 7 دے 7 ہی صحیح النسب سید ہوندے نے۔ اس تو اوپر اس درجے تک بھی اور اس تو اوپر کسی اور قوم دا بندہ نہیں جا سکتا۔ جتنے بھی ولی ہونگے نہ 7 قطباں تو تھلے ہونگے دوسریاں قوماں چوں، خواہ کسی بھی قوم چوں کوئی ولی بن جائے اس مقام قطبیت تک اگر کوئی پہنچ دے تو سرکار دا خون ہی پہنچ دے اور کوئی نہیں، باقی سارے نہ دے پچھے نے تھلے نے، پاہمیں وقت دا ولی بن جائے جو مرضی بن جائے، لیکن انہاں قطباں دی اندر جڑا مقام آ جاندہ ہے اتھوں ساریاں قوماں پچھے نے، اگے جاندہ ہے تو میرے نبی دا خون ہی جاندہ ہے۔ تو حضرت عثمان مروندی رحمت اللہ تعالی عنہ آپ صحیح النسب سید نے امام جعفر صادق دی اولاد چونے، آپ دے بیٹے امام جعفر صادق دے بیٹے حضرت اسماعیل رحمت اللہ تعالی علیہ دی اولاد بھی چونے۔ تو آئیے دوستو یہ ذکر کرندہ فائدہ کی ذکر کرندہ فائدہ کیے، یہ نسبتاں یہ تعلق دا اظہار کرندہ فائدہ کیے، اسی کوئی اپنی طرفوں نہیں کر دے، یہ رب دا قرآن آندہ ہے میرے پیاریاں نال نسبت قائم کر لو۔ تو ارشاد ربانی فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، اے ایمان والیو اللہ کو ڈرو وکونو مع الصادقین تے سچیاں دی سنگت اختیار کر لو۔ کنہ دی سنگت اختیار کرو؟ سچیاں دی سنگت اختیار کرو۔ تو دوستہ بزرگائے سچے کون نے؟
سچے کون نے؟ چار جماعتاں رب نے سچیاں دیا ذکر فرمایا قرآن وچ سچیاں دے فرمایا کیڑیاں سچیاں چار جماعتاں نے الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ پھر رب فرماندا ہے چار میرے او لوگ نے جنہ تے میرا انعام ہویا ہے، وہ انبیاء نے، وہ صدیقین نے، وہ شہید نے، وہ صالحین اولیاء اللہ نے۔ اگے رب بندہ وحسن اولئک رفیقا، تے کڈے سونے سنگی نے، کڈے سونے ساتھی نے۔ ہن نبیاں نو رب نے سونا کیا، صدیقین نو سونا کیا، شہیداں نو اچھا تے بولو سونا کیا، صالحین تے ولیاں نو سونا کیا۔ ہن ولی سونے نے، رب ولیاں نو آندا ہے سونے نے انہاں دی سنگت اختیار کرو، تے جدو انہاں دے لڑ لگ جاؤ گے تے تسی بھی سونیاں وچ شامل ہو جاؤ۔ ہائے ہائے تسی بھی سونیاں وچ شامل ہو جاؤ گے۔ ایک حدیث تے پڑھ دیا میں جمعے چ بھی پڑھی ہے لیکن ہن نال اٹیچ ہوندی ہے، توجہ کرو۔ ہن دنیا چ سونا کون ہے؟ فرمایا وحسن اولئک رفیقا، نبی سونے اچھا بولو، صدیق سونے، شہید این نہیں کھڑا کے بولو، صدیق سونے، شہید ولی تسی کہہ دیا کرو سونے، کیونکہ تمہانوں بھی میں سونا بناؤنا ہے۔ توجہ ہے وحسن اولئک رفیقا، نبی تسی بولو سونے، انبیاء، صدیقین، شہداء، اولیاء، رب آندا وحسن اولئک رفیقا، اے سونے ساتھی نے۔ ہن غور کرنا جڑا انہاں دے لڑ لگ جائے او بھی سونا، جنہ انہاں دی نسبت چاہ جائے او بھی سونا ہے۔ ہن سونا ہوئے جڑا ولیاں دے لڑ لگ جائے، اس دور چ ولی دے لڑ لگن والا سونا ہے۔ تے سرکار کی فرماندے نے اللہ جمیل و یحب الجمال، اللہ سونا ہے تے سونیاں نو پسند کردا۔ پتہ چلیا ولی سونے نے جڑے لڑ لگ جاندے نے سنی اے بھی اللہ یا رسول اللہ یا علی ہائے ہائے ہن سونا ہوے جڑا سونیاں دے لڑ لگ جائے، جڑا انہاں دا منکر ہوے سونا نہیں ہو سکتا۔ قرآن چو بھی ثابت ہو گیا، حدیث چو بھی ثابت ہو گیا۔ اگر کسے حسین نو ویکھنا چاہنا ہے، سونے نو ویکھنا چاہنا ہے، رنگ حسن جڑا رنگاں تے نہیں مکدا، زلفاں تے نہیں مکدا۔ حسن رب اونوں کہندا ہے جڑا او دے پیاریاں دے نال رل جائے، اے ہے جذبہ حسن، اونوں حسین کیا جاندا ہے۔ تے ہر او شخص سونا ہے جدا نسبت جدا تعلق میرے شہباز قلندر ہر وہ شخص جس دی نسبت کسے ولی نہ۔ اللہ جمیل و یحب الجمال، اللہ سونا ہے تے سونے انو پسند کردا ہے، سونا ہے تے سونے۔ اس واسطے ہر کسے نو نہیں ویکھنا، کسے کامل نو لبنا ہے تے لب کے او دا لڑ پھڑ لینا ہے، او دے ہاتھ چ ہاتھ دے کے اپنے آپ نو اوتھے بے کرا دینا ہے، غیر مشروط تے ہر کسے نو نہیں۔ صرف داڑھی جبہ کبا ویکھ کے نہیں، مسیت ویکھ کے نہیں، مدرسہ ویکھ کے نہیں مرید ہونا، وہ دی نسبت ویکھنی ہے کنہ نال ہے، جدے تھا چاہت دینا ہے پہلوں وہ دی نسبت ویکھنی ہے ایک کنہ والا ہے۔ اے وحسن اولئک رفیقا چمدا ہے کہ نہیں آمدا؟ اے اللہ جمیل دے مطابق پورا اتردا ہے کہ نہیں اتردا؟ اگر پورا نہ اترے ولیاں دا منکر ہوئے پھر او دے کولوں بچ جاؤ، ایمان دا ڈاکو ہی
جڑا ولی دا منکر ایمان دا ڈاکو ہے، میرے کلندر دا منکر ایمان دا ڈاکو ہے، میرے داتا علی حجویری دا منکر ایمان دا ڈاکو ہے، میرے فرید الدین گنج شکر مسعود دا منکر ایمان دا ڈاکو ہے، معین الہند دا منکر ایمان دا ڈاکو ہے، حضور حسین شاہ بغداد دا منکر ایمان دا ڈاکو ہے، جڑا ایدنا نو مننے او ہوئی مومن ہے، جڑا منکر ہے او ڈاکو ہے۔ سبحان اللہ۔ صرف یہ نہیں ویکھنا کہ دی داڑھی بڑی سونی ہے، سبحان اللہ بندہ ہے، یہ مسیحت تے ادارہ بڑا وڈا لے کے بیٹھا ہے، یہ نہیں ویکھنا، تعلق ویکھنا ہے۔ ایتھے پھر عارفاں دا سلطان بول دا ہے نا، جو تسی بولو دی آپ فرماندے نے نال کسنگی اور سنگ نہ کریے ہمیں کل نو لاج نہ لائیے تے سپاں دے پتے اور کدی متری نہ بن دے پاوے چلیاں دودھ پلائیے تے کھارے کھو اور کدی مٹھے نہ ہوں دے پاوے سیمنا گڑ پائیے تے تمہیں کدی تربوز نہ ہوں دے اور پاوے توڑ مکے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، اللہ محمد چاریار حاجی خواجہ قطب فرید، علماء اہل سنت۔ آئیے ولایت دے اندر ایک ہندہ مجذوب، ایک ہندہ سالک، ایک ہندہ سالک جڑا باقائمی ہوش و حواس شریعت دا بھی پابند ہندہ ہے، طریقت دا بھی پابند ہندہ ہے۔ جڑا مجذوب ہندہ ہے او شریعتوں انکار نہیں کردہ ہندہ شریعت دا، لیکن ایک جلوے چ جا کے رک جاندہ ہے، اتھے وہ گم ہو جاندہ ہے، اپنے آپنوں پلا بیندہ ہے، پھر وہ اس جلوے چ گم رہندہ ہے، انہوں نہیں پتا ہوندہ کہ دنیا کی یہ تے کون، بلکہ اپنی ہستی نو مٹا کے بیٹھا ہوندہ، انہوں کہندے نے مجذوب۔ اچھا پھر انہاں دے وچوں ایک سلسلہ ہے کلندر دا، انہاں سلسلہ جو ایک سلسلہ ہے ملامتی، ملامتی سلسلے دے وچ نے مالک بن دینار، کلندری سلسلے دا سرخیل ہے، موجد ہے حضور قبلہ پیر سید محمد جمال مجرد۔ آپ کون سن؟ مصر دے بہت بڑے مفتی حضرت سید محمد جمال مصر دے بہت بڑے مفتی سن، اور آپ ٹردے پھر دے آپ دے بارے جڑی چیز مشہور سی وہ ایسی کہ جتھے بھی کوئی سوال کردہ سی آپ کتاب دے محتاج نہیں سن ہوندے، سوال کرن والے نو فل بدی فوراً جواب دیندے سن، تے پورے مصر دے اندر جمال نا گھٹ لیا جاندہ سی، آپ نو کتب خانے تو یاد کیتا جاندہ کیا جاندہ سی؟ کتب خانہ، چلدہ پھردہ کتب خانہ، چلدہ پھردہ۔ تے مصر دے مفتیاں تو سب تو بڑے مفتی حضرت سید جمال مجرد انہوں نے کیوں کیا جاندہ ہے کہ جدو اس مقام تے پہنچے شادی نہیں سی کی، انہاں کلندری سلسلے دے وچوں ہی نکل دے ہوئے کچھ نشاہی بزرگ بھی ہوئے نے جنہوں نے شادیاں نہیں کی تھی، وہ مجرد رہے نے۔ تو کلندری سلسلے دے اندر اکثر بزرگ جڑے نے وہ مجرد نے، شادی نہیں کر دے کیونکہ اس مقام تو گزر جاندے، اس مقام تو گزر جاندے نے، وہ شادی انکار بھی نہیں کر دے کیونکہ سرکار دی یہ سنت ہے، انکار بھی نہیں کر دے لیکن شادی نہیں کر دے۔ کیوں؟ وہ آندے نے کہ جتھے لو لگ گئی ہے
جیڑا جلوہ ہن سامنے میں اس جلوے دے وچ کوئی ہور نہ آوے بس اتھے قائم رہن والے نو قلندر کہندے نے پھر ایک عوام چ مشہور ہے کہ دنیا چ 2.5 قلندر ہوئے نے ایک حضرت بو علی قلندر ایک حضرت شہباز قلندر ادھی قلندر خرابیہ بسری غلط ہے یہ عوام چو پتہ نہیں کنے من کڑت گال بنا لیے قلندر صرف 2.5 نہیں بلکہ حضرت بو علی قلندر دا فرمان ہے آپ ہم عصر نے شہباز قلندر دے آپ جس وقت تھے ہندوستان دی سیر و تفریح کر دی آئے نا کہ انہوں نے جناب کیا کہ اس ہندوستان چ ایس ٹائم 300 قلندر بیٹھا ہے 300 قلندر وہ ہستی ہوندی ہے جڑی دنیاوی معاملات وال توجہ نہیں دیندی وہ اپنی مستی چ رہندا ہے وہ اپنی بولو مستی چ رہندا ہے خاموش رہندا ہے تے ویکھ کے مستی دے وچ ہی مقابلے چ آ جائے تے مستی چ بیٹھا ہی مقابلہ کر دیندا ہے کسے نو روکنا ہوے تے بولدا نہیں قلندر دی صفت ہوندی ہے بول کے تقریر نہیں کردا اور بول کے نہیں سمجھاندا کوئی ایک بار انج ویندا ہے تے سب کچھ سمجھا دیندا جے ایک بار انج ویکھے سب کچھ سمجھا دیندا ہے جدے نصیب چ ایمان ہوندا ہے اونوں ایمان بھی دے دیندا آئیے ہن سخی شہباز قلندر آپ دے دادا مرشد نے حضرت سید جمال انہاں دے مرید نے حضرت ابراہیم کبیر الدین دو نا تاریخ دے اندر ہوندے نے ایک ابراہیم دوسرے کبیر الدین جدو ساری روایات نو پڑھیں گے دیکھاں گے تو پھر محمد ابراہیم کبیر الدین بن گیا کوئی ہستی ہے جڑی حضور شہنشاہ شہباز قلندر دی مرشد ہے آئیے حضرت یہ جڑا قلندری سلسلہ ہے یہ دی حقیقت کی ساؤنڈ نو کی ہو جاندا ہے وہ جو ہے ایدی بھی دلیل سرکار دے فرمودات جو لب دی کریم آقا علیہ السلام نے فرمایا میری امت کچھ لوگ ایسے ہوں گے جڑے تارک الدنیا ہوں گے تارک الدنیا ہوں گے اور بال بظاہر بکھرے ہوں گے دنیا دار لوگ انہاں وال توجہ نہیں دیں گے لیکن اگر وہ رب دی بارگاہ چے کہہ دینا مولا تینوں قسم آقا میں انج نہیں انج کر دے رب انہاں دی ٹال دا نہیں پاویں سورج نو بھی پلٹانا پوے رب پلٹا دیندا ہے موڑ دا نہیں اے او سلسلہ قلندری جڑا جدا ظہور حضرت جمال تو کریم آقا علیہ السلام دیاں ساریاں سنتاں کائنات سارے ظہور کائنات جو ہونے نے ایک قلندری سلسلہ بھی سرکار تے اے مست اور بے خودی والا سلسلہ ہے یہ طبیعت بے خودی رہتی ہے مستانہ وار رہتا ہے یہ مستانہ وار بھی ایک ایسی کیفیت ہے جڑی کیفیت غار حرا دے اندر سرکار تے رہی غار حرا دے اندر سرکار دو عالم اس کیفیت چلے جتے نہ آپ کچھ کھاندے سن نہ پیندے سن اتے مست و بے خود رہتے سن یہی کیفیت ایک رات سرکار دے حجرہ پاک بھی آئی سیدہ ام المومنین عائشہ تو صدیقہ فرمادیاں نے کہ ایک رات میں دیکھیا سرکار سر سجدے چ رکھیا ہویا ہے کافی دیر گزر گئی میرا خیال آیا کدھر نبی دی روح پرواز تے نہیں کر گئی روح پرواز تے نہیں کر گئی جدوں آپ فرماندیاں نے خیال آیا تو میں سرکار دے قریب ہوئی قریب آقا دی قدم مبارک نو انج کر کے ہاتھ لایا تھوڑا جا دبایا سرکار نے فرمایا من انتا تو کون ہے من انتا تو کون ہے ام المومنین مزاج شناسی حبیب خدا دی سمجھ دیا سن رازانو حکمتانو سمجھ دیا سن جدو فرمایا من انتا تو کون ہے تو عرض کی تھی عائشہ بنت ابی بکر عائشہ بنت ابی بکر فرمایا کون ابو بکر
کون ابو بکر؟ حضرت ام المومنین فرماندیاں نے میں سمجھ گئی گل کسے اور مقام دیئے، پیچھے ہٹ گئیاں لیکن گل نہ بولیاں، لیکن یہی مقام حضور علی احمد صابر بیا کلیری دے آیا جدو فرید الدین گن شکر مسعود دی بیٹی نال نکاح ہویا، عالم سکر اور جذب و مستی دے اندر علی احمد صابر بیا کلیری جدو حجلہ عروسی دے اندر بیگم دے سامنے گئے، آپ اس مست و بے خودی دے انداز میں سن، بیوی نو پوچھیا تو کون ہے؟ آنکھن لگی میں تیری بیوی ہاں، فرمایا خدا بیویاں رکھدا ہے؟ یا رسول اللہ حق فرید کیا خدا بیوی رکھدا ہے؟ بس اتنا دیکھیا جلالت لال حضرت فرید الدین گن شکر مسعود دی بیٹی دی روح پرواز کر گیا، سبحان اللہ، روح پرواز کر گئی۔ تو حضرت فرید نے اپنی ہمشیر نو کہا میں تانوں کہندا سا نا صابر اس کھاتے چ نہیں رہیا، سبحان اللہ، نہیں رہیا پیانا تی دی جان لئیو، پھر حوصلہ آیا صابر اس مقام تے نہیں دوستا، اے او جذب و مستی دا عالم ہے جس مستی دے اندر اے ہستیاں جدو پہنچ دیا نے، اے شادیاں وادیاں اینا دے قریب کوئی مائلی نہیں رکھ دیا، کیونکہ وہ آپ ہندے ہی نہیں ہندہ ہی ہونا چلا۔ سبحان اللہ، بولو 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 سکی سردار کلندر بس۔ پھر مت سمجھنا کہ شاید لوکاں نے ایک رسم بنائی، کوئی مثنوی شریف دے مسلم مولانا روم نو پڑھو، کنہاں نو پڑھو؟ مولانا روم تو تمال ثابت ہے، مولانا روم رحمت اللہ تعالی علیہ تو تمال ثابت ہے، نشاہی سلسلے دے اندر اور کلندری سلسلے دے اندر تمال پائی جاندی ہے۔ اسی کہو گے کاری خالد تمال ماننا ہے؟ ہاں میں تمال کرن والیاں دی اولاد ہاں، میرے نانے دا مدار بورے والے شہر چے، اتھن دا سجادہ نشین بھی میں ہاں، گدی نشین بھی میں ہاں، حضور بابا روڈے شاہ پیر مہر علی المعروف بابا روڈے شاہ بیاری بازار چ جاؤ، مسجد غلامہ نے مصطفیٰ دے محراب دے اگلے پاسے مسجد غلامہ نے مصطفیٰ بھی میرے نانے دی زمین دے اندر ہے، اگے آپ دی شادی نہیں سی، مجرد سن، وجہ تسی کہو گے پھر نانا کی میں میری ماں دا سکا ماما سی، شادی انہوں نے نوازشات بچپن تو میرے تو بہت زیادہ ہے۔ باہر کیف ممبر رسول دے ہوتے کچھ ایسیاں باتاں ہوندیاں جنہ دا اظہار کیونکہ بندے اتھوں تک پہنچے نہیں ہوندے، تائیں میاں صاحب نے کہا خاصاں دی گل آماں آگے، اب بول دے سی خاصاں دی گل آماں آگے اور نہیں مناسب کرنی اے مٹھی کھیر پکا محمد تے کتیاں کے۔ اس واسطے مسلمانہ توجہ کر، حضرت سید محمد جمال وقت دے سب تو بڑے مصر دے مفتی، آپ جناب والا کی ہویا علم پڑھ دے پڑھن دے نے چل دے پھر دے جڑا پوچھ دے ہر مسئلے دا حل، کتب خانے دے نا تو مشہور ہو گئے میرے جمال سید نے، پھر سید پھر جمال، پھر سید پھر جمال، مجرد سن شادی نہیں کی تھی، آپ نو جناب والا جدوں اس مقام دی گل ہوئی اس مقام تے پہنچے، مفتی پونا چھڑیا، کتاباں چھڑیاں، مسیتاں چھڑیاں، درس چھڑے، کی بنیا ایتھے عارفاں دا سلطان آندا ہے سیالم اوے چھڑ مسیتاں نٹھے، سیالم اوے چھڑ مسیتاں نٹھے، اوے جد دل آیا ٹھکانے ہو،
رسول اللہ۔ تو حضرت بابا سید محمد جمال شاہ صاحب بڑے سونے سے، انہیں ایک سونے سن کہ ایک عورت آپ تے عاشق ہو، عورت عاشق ہو گئی، آپ بڑے پریشان ہو، بہانے نہ لایا کرے، آپ دی توجہ دے وچ رکھنا ڈال دیا کرے۔ سرکار سید محمد جمال شاہ رحمت اللہ تعالی علیہ آپ نے اتھوں علاقے نو چھڑ دیتا تے قبرستان چ جا بیٹھے۔ کتے جا بیٹھے؟ ہائے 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 ہائے، قبرستان جا کے بہ گئے تے اللہ دی بارگاہ چل گئی تھی، مولا اے جڑا حسن دیتا یہ بڑا رولا ہے، اے جڑا میں نو حسن دے چھڑیا یہ بڑا رولا ہے، دنیا میرے پیچھے لگ جاندی ہے، جڑی مستی چ میں رہنا چاہنا اے میری مستی دے اندر خلال پاؤندے نے، کرم کرم انہوں حسن نہیں چاہیدہ۔ اللہ مورخ حضرات لکھ دے نے کہ سرکار نے انج کر کے اپنے چہرے تے پھر ہاتھ پھیریا، اے جناب اکھاں دیاں ابرو جڑے نے اے بھی وال چڑھ گئے، مچھاں بھی چڑھ گئیاں، داڑھی بھی چڑھ گئی، سر تے ہاتھ پھیریا، سر دے وال بھی چڑھ گئے، آپ قبرستان دی اندر جناب والا بہ گئے، اپنا حسن نہ ریا۔ ایک بیلی نو کیا جاؤ اس بی بی نو کہو تو آنو جناب جمال سد دے، جمال سد دے۔ اللہ اکبر، جدوں بی بی تک وہ پیغام پہنچیا بڑی خوش ہوئی کہ اگے آپ جاندی سان توجہ نہیں سن فرماؤں دے، آج تے خود بلایا، آج خود بلایا ہے۔ جدوں آئی آپ دے سامنے آپ نے فرمایا آ بیکھ لے میں وہی جمال ہاں، وہ کہنے لگے نہیں تو نہیں، آپ فرمان لگے نہیں میں وہی ہاں، آکھن لگی پھر جدی میں عاشق ساں وہ نہیں، فرمایا جا تیرے کو جان چھڑاؤن واسطے تے لباس لیا، تیرے کو پچھا چھڑاؤن واسطے تے اے لباس لے آئے۔ اوتھوں ہی کلندری سلسلے دے اندر اے جناب والا مچھ داڑھی نو جناب والا منوان دی ایک رسم بن گئی۔ اللہ اللہ پھر اتھوں آپ دے مرید حضرت ابراہیم کبیر الدین ہوئے، وہ بھی سلسلہ کلندریہ دی اندر ایک رات حضرت ابراہیم کبیر الدین رحمت اللہ تعالی علیہ اپنے آستانے دے وچ بیٹھے نے، رات سردی دیئے، سخت سردی دی رات، ادھی رات دا لائے آپ بیٹھے نے نیوی پاکے، اپنے حجرے چ بیٹھے نے، اس سردی دی رات دے اندر آپ نے مراقبے چ ویکھیا میرے دروازے تے بڑا سونا جوان کھلوتا ہے، بڑا سونا جوان کھلوتا ہے۔ جدو توجہ کی تھی فرمان لگے تے عثمان اے عثمان آ گیا ہے۔ اللہ اکبر، شہباز قلندر رحمت اللہ تعالی علیہ عالم شباب دے اندر، لیکن ادھر دوسرے پاسے بھی آ جاؤ، آپ دی عمر 7 سال دی سی تے قرآن دے مکمل حافظ ہو گئے سن۔ اے نہ سمجھ لینا کوئی ملنگ سی، نہ 7 سال دی عمر چ قرآن دے مکمل حافظ سن۔ علوم شریعہ، درس نظامیہ، تفسیر، سارے علوم دے دسترس حاصل سی۔ سارے علم پڑھنے تو بعد پھر مرشد دی تلاش وچ نکلے۔ جدوں حضرت ابراہیم دے اے جناب والا دروازے تے آئے، انہاں مراقبے دے نال تے کشف نال جدوں پہچانے آواز دتی عثمان اندر آ جا، عثمان اندر آ جاؤ۔ حضرت عثمان مروندی لال شہباز قلندر آپ اندر تشریف لے گئے، مرشد دے قدماں چ بہ گئے۔ ساری رات گلاں ہوندیاں رہیاں، ساری رات گلاں ہوندیاں رہیاں۔ صبح دا ٹائم ہویا، نماز فجر ادا کرن تو بعد حضرت ابراہیم نے فرمایا اے عثمان آ جا میں تینوں بیعت کراں۔ پھر آپ بیعت ہوئے، 1 سال اپنے مرشد دی خدمت دی اندر رہے، اور بھی تاریخاں جو بڑا کچھ لکھ دیاں نے۔ 1 سال مرشد دی بارگاہ چ رہے، پھر آپ دے مرشد نے فرمایا عثمان عرض کیتی حضور حکم ہوئے، فرمایا جاؤ ہندوستان دا صوبہ سندھ وچ تہاڈی ڈیوٹی لاؤنا، تسی اوتھے ٹر جاؤ۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، اللہ محمد 4 یار حاجی خواجہ قطب فرید سرکار کی آمد،
آقا کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد، سونے کی آمد، پیارے کی آمد، منٹھار کی آمد، علماء اہل سنت۔ اللہ اللہ جدوں ڈیوٹی لگ گئی نال ہی سیر و تفریح یعنی سیاحت دا بھی حکم ہویا۔ اس حکم دے اندر کیا سیاحت دے اندر تبلیغ کردے سن۔ تبلیغ کرنے واسطے آپ دے ساتھی کیڑے کیڑے سن؟ حضرت خواجہ معین الہند خواجہ غریب نواز دے نال بھی آپ نے سیر کی تھی، تبلیغ کی تھی۔ حضور بابا فرید الدین گنج شکر مسعود رحمت اللہ تعالی علیہ آپ دے نال آپ دی سیر ہوئی۔ حضرت بہاؤالدین ذکریہ ملتانی اچھا بولو رحمت اللہ تعالی علیہ انہاں دے نال آپ دا بینا اٹھنا سی۔ اے جدوں جاندے سن پھر حضرت صدر الدین رحمت اللہ تعالی علیہ انہاں دی بارگاہ وچ بھی پہنچے۔ حضرت صدر الدین جڑے نے انہاں کول معین الہند بھی پہنچے اور انہاں دے کولوں دعا لیندے رہے۔ حضرت صدر الدین دے کول جا کے جدوں جناب والا حضرت عثمان مروندی بھی گئے، آپ نے فرمایا اے میرے بابا مینوں کوئی اپنا لاڈلا دے دے وہ میں سیون شریف نو اپنے نال لے جاواں۔ حضرت صدر الدین نے نگاہ دوڑائی، اپنے پوتیاں دے وچوں ایک پوترا حضرت سید صلاح الدین رحمت اللہ تعالی علیہ انہوں نے بلایا، فرمایا صلاح الدین عرض کیتی بابا حکم ہوئے، فرمایا جا اج تو تینوں اسی عثمان نو دتا۔ اپنی اولاد دینی بڑی اوکھی ہے، اولاد دینی بڑی اوکھی ہے۔ آج تو مسلمانہ آ پھر غور کر سیون جناب والا کوئی ایڈا وڈا مشہور قصبہ بھی نہیں سی، کوئی انہوں جاندہ نہیں سی، لیکن ایک گندگی دا ٹھیر سی، ایک گندگی دا ٹھیر سی، فاحشہ عورتاں دا بازار سی۔ صبح و شام ایتھے گناہ ہوندے نے، لوگ ہوندے نے فاحشہ عورتاں دے نال راتاں گزار دے نے۔ انہاں جناب گمراہ کونے علاقہ ہے، انہاں دی اس گمراہی دی وجہ نال، بے دینی دی وجہ نال سیون دا علاقہ جڑا کھنڈر بن گیا۔ سر سبز و شاداب جڑے پودے سن ختم ہو گئے، فصلاں ہونیاں بند ہو گئیاں، سارے معاملات ختم کر دیتے گئے۔ ایتھے جناب والا یہی شہر وسیا، دورو نزدیک تو عیاش قسم دے لوگ ہوندے نے، آن کے سیون دیاں خوبصورت عورتاں دے نال شاباشی کردے نے، راتاں گزار دے نے۔ لیکن میں قربان جاواں کلندر دی نظر تو ڈیرا لایا تے آن کے اس گندگی دے ڈھیر تے لایا تے کیوں لایا؟ فرمایا چنگیاں نو تے سارے ہی لڑ لا لیندے نے، اج ماڑیاں وچ بہ کے ویکھیے تے صحیح ساڈا رب کی کردا، ساڈا رب کی کردا ہے۔ اللہ اللہ اے لوگ جڑے نے خدا دی قسم دنیا نو جہنم تو بچاؤن واسطے آئے نے، اے دنیا نو جہنم چوں کڈ دے نے۔ آپ جناب والا حضرت صلاح الدین دے نال اوتھے بیٹھ گئے، جدوں اوتھے بیٹھے نے پھر کی ہویا دوستا؟ آپ نے کسے نہیں کیا جتھے آپ دا روضہ پاک ہے، آپ دا جناب آستانہ عالیہ ہے، اس جگہ تے سرکار نے ڈیرا لا کے حضرت صلاح الدین بھی نال نے، او میرا شہباز قلندر نیوی پاک کسے نے توجہ نہ دیتی، کیونکہ فقیراں وال لوگ گھٹ ویندے نے، کسے توجہ نہ دیتی۔ جو کسے دیتی بھی ہے فقیر ملنگ آیا ہے، ایک دو دن رہے گا ٹر جائے گا، ایتھے نو لبنا چاہیے پر وہ نہیں سن جان دے، وہ نہیں سن جان دے کہ سانو گندگی چوں کڈن والا آیا ہے، وہ نہیں سن جان دے سانو گند چوں کڈ کے جنت دا شاہ سوار بنان واسطے ہستی آئیے۔ آپ بیٹھے نے، شام پہ گئی، بولو بولو شام پہ گئی، عیاش قسم دے لوگ جڑے نے بن سمر کی آئے، فاحشہ عورتاں نے اپنے دروازے کھولے، آؤ جناب عیاش لوگ انہاں عورتاں دے کمریاں چ داخل ہوئے، لیکن میرا شبال انج بیٹھا ہے۔ عیاشی دے اڈے کھل گئے، شام دا ٹائم ہے، عیاشی دے اڈے کھل گئے، میرا کلندر نیویں پا کے بیٹھا ہے۔ خدا دی قسم تساں اساں ویکھنا ہوئے اکھاں کھولنے ہیں، لیکن انہاں ہستیاں نو اس اکھ دی محتاجی ہوندی نہیں، انہاں دا انداز ہی وکھرا ہوندا ہے۔ کیڑا ہوندا؟ الٹی ہی چال چلتے ہیں، الٹی ہی چال چلتے ہیں، دیوان گان عشق آنکھوں کو بند کرتے ہیں،
دیدار کے لیے آنکھوں کو بند کرتے ہیں، دیدار کے لیے۔ ہاں تو حضرت شہباز قلندر نے جناب اکھاں بند کیتیاں ہوئیاں نے، پھر کی ہویا ادھر کی ہوئے جیڑا عیاش مرد فحشا عورت دے قریب جاندا ہے او دیاں مردانہ قوتاں سلب کر لیاں۔ کوئی رات اس رات وچ قلندر دے پیر پون تو بعد سیون چ پیر پاؤن تو بعد پھر سیون وچ سائیاں فحشا عورتاں نو غیر مرداں دے نیڑے نہیں جان دتا، مرداں دیاں قوتاں سلب، عورتاں دیاں جذباتی گلاں جذبات جڑے سن او سلب۔ او حیران ہو گئے ہندا کی پیا ہے، کسے سمجھیا اے کی ہے۔ اگلے دن کی ہویا، دوجا دن آیا، اے گلاں باہر نکل دیاں، سارے بازار چ رولا پی گیا۔ خبریں کی ایک تے چلو بیمار ہوندا ہے، اے بیمار بھی نہیں تندرست نے۔ اے رولا کی ساریاں فحشا عورتاں بھی کٹھیاں ہوئیاں، عیاش لوگ بھی کٹھے ہو گئے، گلاں کر دینے پہ آکھن لگے کی ہویا ہے، اے معاملہ کی یہ ساریاں نالی کوئی گل بن دی پئی ہے، لگدا ہے جویں کسے غیبی طاقت نے پنجا کس دتا ہوئے۔ اللہ اکبر وچوں ایک بولیا، او جڑے ملنگ بیٹھے نے انہاں دا پتہ لئیے، او ملنگاں دا پتہ لے لو۔ یہ ساریاں فحشا عورتاں عیاش لوگ آپ دے چار چفیرے بہ گیا، او گلاں کر دے رہے چپ، او بول دے رہے چپ، چپ رہا میرا قلندر خاموش رہے۔ آخر کار او جدوں بیٹھے بیٹھے خاموشی دے نال ہی انہاں دے دل دی دنیا بدل گئی، حالات بدل گئے، گناہاں تو نفرت ہو گئی۔ او ہوئی لوگ ہن بارگاہ جان کے توبہ کر دینے، توبہ کر دینے، اللہ اللہ تو پھر اے حالات بدل گئے۔ اوتھوں جناب سہون تو سہون شریف ہویا، پتہ لگیا جتھے ولی ہوئے اوتھے شرافتاں آ جاندیاں نے، اوتھے سکون آ جاندا ہے۔ پھر اے سیون دا حالات بدل گئے، جڑی زمین بنجر ہو چکی سی بارشاں شروع ہو گئیاں، اوتھے فصلاں اگنیاں شروع ہو گئیاں، اوتھے پودے اگنے شروع ہو گئے۔ پورے ہندوستان چ رولا پہ گیا، لوگو جڑا سیون برباد سی او بڑا سرسبز و شاداب بن چکی ہے۔ پھر سارے ہندوستان دیاں بلکہ پوری دنیا دی اندر ہر طرف ایکو ہی نہ اٹھیا، قلندر شہباز قلندر، سبحان اللہ۔ ہر طرف پھر سرکار دے چرچے ہوئے۔ ایک سال آپ نے سیون شریف سبحان چاہتے ڈیرا لایا، انہاں چو آپ دا ایک مرید، پھر کی ہویا صلاح الدین نو آپ نے فرمایا تسی کوئی اتھے بہ کے چلا کر لو۔ اوتھوں دا جڑا حاکم سی بڑا بدتمیز سی، آپ دے مرید صلاح الدین جڑے نے اے بیٹھے چلا کر رہے نے تے اس حاکم دی لڑکی چبارے چوں پئی ویندی، جدوں نے ویکھیا اے بھی جناب ادھر ویکھن لگ پے، لیکن اے انہوں نہیں سی ویندے، انہوں نہیں سن ویندے۔ جنہیں آج دا جمعہ پڑھیا ہوئے گا انوارے مدینہ چونوں یاد آ جائے گی گل، انہوں نہیں سی ویندے، انہوں نہیں سی ویندے۔ قد خلق اللہ آدم علی صورتہی، اللہ نے آدم نو اپنی صورت دے پیدا کیتا ہے، اس صورت وچوں بے صورت دے جلویاں چ گم ہو گئے۔ اللہ اکبر، شور پہ گیا، اے بابا جڑا ہے اس لڑکی دا عاشق ہے۔ جدوں اینی گل ہوئی اس حاکم نے پکڑ کے آپ نو جناب والا ذبح کرا دیتا، آپ دے ٹکڑے ٹکڑے کروا کے گوشت پکوایا، پکوا کے آپ بھی کھادا، فوجیاں نو بھی کھوایا، اور کچھ دیگاں دی اندر ادھر جناب والا میرے شہباز قلندر رحمت اللہ تعالی علیہ تک پیغام پہنچیا، حضور تو اڈا مرید قتل ہو گیا ہے۔ ظالماں نے بوٹیاں کر کے پکا کے کھادیاں نے، آپ بیٹھے سن مستی دی اندر، کھڑے ہو گئے، ایک ہاتھ ایتھے رکھیا، ایک ہاتھ ایتھے میرے قلندر رکھیا، دوسرا ہاتھ تھے پیچھے رکھیا، پھر اس طریقے اگے تے پیچھے ہو کے تمال شروع ہو گئی، تمال شروع ہوئی، اس تمال دے اندر جناب والا آپ بے خود ہو کے آواز دیں صلاح الدین،
بے خودی دے عالم دے اندر پھر فرماندے نے صلاح الدین، پھر میرے کلندر نے آواز دیتی صلاح الدین، پھر کلندر نے آواز دیتی صلاح الدین۔ اس جذب و مستی دے عالم دے اندر شہباز کلندر دیاں کھاں بند نے، ویکھن والی دنیا رہندی ہے بے خود دے، بے خود دے مستی دے عالم دے اندر ہے۔ اس حال دے اندر سرکار میرے آقا کریم دے اس شہزادے نے جدو صلاح الدین آواز دیتی، جنہاں نے بوٹیاں کھادیاں سی انہاں دے کلیجیاں چوں باہر آئیاں، جنہاں گوشت کھادا ہے انہاں دے کلیجیاں چوں بوٹیاں پیٹاں چوں باہر آ رہیاں نے، منہ دے ذریعے بوٹیاں باہر آندیاں نے پیاں، جڑی دیگ دے وچ کچھ بوٹیاں سالن پیا ہے وہ بھی تڑپیا، بوٹیاں کٹیاں ہو کے پورے صلاح الدین دا وجود بنیا تے سامنے ٹوٹا آیا حضرت مست کلندر شہباز کلندر ایک ہاتھ ہے تے تمال دا انداز ہے، یہ انداز مولانا روم تو ثابت ہے، مولانا روم تو ثابت ہے، مولانا روم مسلمی شریف والے آپ بھی عاشق سان، یہ تمال دا انداز ہے، جب اس انداز کیتا وہ بھی آن کے تمال، جب انہوں نے بھی تمال شروع کیتی، آپ اس مستی چو واپس آئے، فرمایا آگئے ہیں، آگئے ہیں حضور آگئے ہیں، فرمایا اچھا، فرمایا بلاؤ نو حاکم نو بلاؤ، جدو بلایا وہ آیا سامنے، فرمایا ہے یہ ہویا تو کی جاننا ہے، یہ دے سائیں نہیں سی، لیکن انہوں معافی منگن دی توفیق نہ ہوئی، وہ بڑا بغض و حسد رکھدا سی، ٹر گیا، آپ دے کول اپنا وہ کشکول پہ ہے، کشکول پہ ہے، سرکار شہباز کلندر بیٹھ، آپ بیٹھے زمین تے کشکول پہ ہے، فرمایا صلاح الدین ایدہ نا نہیں رہے گا، تیرا رہے گا، ایدہ نا نہیں رہے گا، تیرا رہے گا۔ سرکار نے اس کشکول میں انج پکڑیا، سدھا ہے پکڑ کے انج پلٹایا، جیویں پلٹایا اویں شہر الٹا ہو گیا، حاکم دا سارا شہر غرق ہو گیا، نیچوں زمین اوپر سارے محلوں دے غرق ہو گئے، الٹ پلٹ کے رکھ دیتا، فرمایا چل ہاں بیلیا جتھے بیندا سی اوتھے تیرا مزار بناونے۔ وہ شہر اجڑ گیا، لیکن سرکار دے خلیفے دا دربار آباد ہے، ہن بھی اس جگہ تے کچھ لوگ جلو جاندے نے، کوئی نہ کوئی چیزاں انہوں نے ملدیاں رہندیاں نے۔ تو دوستو یہ لوگ جڑے نے یہ وکھرے انداز نرالے انداز نے، یہ تمہال کوئی کفر تے شرک نہیں، ٹھیک ہے، تمہال دا بہت سارا معاملہ ہے، وقت اتنا نہیں، وقت بڑا نازک ہے، میں تو فارغ ہو کے ملتان پہنچنا ہے، اتھے جا کے پھر عشاء تو بعد بیان ہے، سفر بھی کافی ہے، تو بس دعائیں کرنے ہیں کہ مولا سخی شہباز کلندر دے صدقے سانو معاف فرما، ساڑی بخشش فرما، اور آج دی اس حاضری نو میرا وجدان اور عشقے ہی اندہ ہے، جدو اسی اللہ والیاں دا ذکر کرنے ہیں نا تے ساڑے گناہ تو پجاندے نا، ساڑے گناہ ذکر الانبیاء عبادت و ذکر الصالحین کفارت الذنوب۔ تو دوستو انبیاء دا ذکر عبادت ہے، ولیاں دا ذکر گناہاں دا کفارہ، تو یہ سلسلہ کلندری جڑا ہے یہ اپنے مرشد دی سلسلے تے چل دیا ہویا، جڑیاں کو رسومات نے انہاں دے وچ اوہی کر دینے جو سخی شہباز کلندر نے عالم جذب و مستی چ فرمائیاں سان، لیکن جانا جے اتھے ادب نہ درد چھڑے آجے، ایک ادب نہ چھڑے آجے، دوسرا اتھے بد نگاہی تو بچے آجے، سیون شریف جا کے بد نگاہی تو بچنا ہے، سرکار دے دردہ ادب کرنا ہے، تے جڑے ادب کر دے نہیں وہی کچھ پا لیندے نے۔ اللہ تعالیٰ اس حاضری کو قبول فرمائے۔ ایک مرتبہ سورۃ فاتحہ، 3 مرتبہ سورۃ اخلاص پڑھو۔